محمد دے اسا خادم آل محمد دے ساڈی جند تے جان حسین تے پتر برا سب راہ خدا لایا بو احسان حسین وہ یاد ہے اج تئی اسا لوکاں کو جڑا پڑھیا قرآن حسین ممتاز کفن تے لکھواوے سو ساڈا دین ایمان حسین میرے بزرگ دوست توجہ فرماؤ استاد سے موجود ہو پار آپ کو منبر دے اوتے قرآن پڑھنا آسان توجہ فرماؤ اچے اچے کاری اچے اچے بالا خانہ تے قرآن پڑھ حافظ قرآن پڑھ دینا یارو او نیالا کاری ہے جنہا جسم مبارک بھی نال کہنی سر نیزے دی نوکت ہے اکھو رب دا قرآن بھی پڑھ داوے دے تے نانے دا شان بھی دسے رہی واتے دادوں کے کونین میں بلند ہے رتبہ حسین کا آؤ میرے بزرگ دوستو توجہ فرماؤ حافظ قرآن دی گل ہو رہی ہے قرآن پاک پڑھن والا میرے سونے نبی نے فرمایا حافظ قرآن تا حافظ قرآن جے بندے اپنی اولاد کو نادرے چا پڑھائے نادرے قرآن چا پڑھائے تو میرے نبی نے فرمایا او جنتی ہیں بولو وہ جنتی ہیں او میرے بزرگ دوستو توجہ فرماؤ میں بسی میں مختصر عرض کرنا جلا کتاب فضائل صدقات لکھن والا کون ہے دیوبندی دا مولوی ہے جن دا نام مولوی زکریا وہ لکھ رہا کیا ہے سنو توجہ دے نال سنو وہ دے حافظ قرآن تے اما جڑا ہوندی فوت تھی گئی ہے اوندا پتر حافظ قرآن روزانہ قرآن پڑھیا جمعہ دا دی ہویا اما دی قبر تے ونیا جڑا اما دی قبر تے ونیا قرآن پڑھیا دعا منگیا دعا منگ کری تے واپس آ ونیا اے سلسلہ چلدا رہ گئے ایک نیو تے دل وچ خیال ہے جڑا قرآن پڑھدا اما دی قبر تے ویندا پتہ ہے اما کو فائدہ تھیندے یا نہیں تھیندا اگو پتر دل وچ خیال کیتے جویں رات تھئیے پتر کو نیندر جوئیے تے اما خواب وچ زیارت کریے اما خواب وچ زیارت کریے آ کسی وہ پترا تو خیال کرے دا ودی سچے دا ودی جو قرآن دا فائدہ اما کو تھیندا یا کہنی تھیندا میرا پتر سن جے ویلے تو قرآن پڑھ دی تے قبر دے اوتے ہوندی آ تے قرآن پڑھ دی اللہ کریم قرآن دی تلاوت دے صدقے میرے قبر دے اوتے رب رحمت امی وسا دے دے صرف میری قبر دے اوتے نہیں بلکہ پورے قبرستان دے اوتے اللہ تبارک و تعالی قرآن دی تلاوت دے صدقے رحمت امی بولو دسی ہے ویسے سوچن دی گل ہے حافظ قرآن دل وچ خیال کرے کہ بلا استاد صاحب اما قبر دے وچ ہوں کو پتہ لگ ونے تے نبی دا امتی درود پڑھے تے مدینے والے کو خبر سلام پڑھے تے مدینے والے کو خبر نہ لگے او بس میں اتنا عرض کرنا جلا کہ بلا علامہ حافظ یعقوب محمد صاحب مرحوم جن ساری زندگی قرآن پڑھے گزاری ہے بس میں انہاں کوئی اتنا آکھنا چاہتا کہ جے قرآن نال یاری لئیے دی جھوک تبسدی پئی بولو تے صحیح حافظ قرآن نال یاری لاوے آپ کو ایک بھی زندہ ہو تو بھی بولو تے صحیح پھر استاد صاحب فرمیندے بیٹھے ہیں کہ قرآن پاک دا حافظ با عمل او ولی ہے بولو تے صحیح اللہ دے ولی تو مردے کوئی نہیں ہوتا اپنا مکان بدلے نے ٹائم کو نہیں تو تفصیل لساں بس میں اتنا کہ حافظ قرآن ایک تھوڑی ہوندی جھوک وسدی پئی جے قرآن نال یاری لئیے اوندی جھوک تبسدی جے قرآن پڑھتے پڑھایا اوندی قبر دے وچ قرآن دسایا اوندی قبر دے وچ قرآن دسایا اوندی قبر روشن تھئیے اوندی جھوک تبسدی دعا ہے کہ اللہ تبارک و تعالی پساری